حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن ملک انطاکیہ تو ملک شام الہجرت فرمارے تے راہ چ تھکاوٹ ہو گئی پہاڑاں چ عرض کی تھی یا اللہ میں تیرا نبی ہاں تھک گیا سواری عطا فرما اللہ نے فرمایا اس پہاڑی دی اوٹ وچ چلے جاؤ اوتھے میرا ایک ولی بیٹھا ہے اودے کول جا کے سواری لے لو اللہ دے نبی حضرت موسیٰ کلیم فرماتے ہیں جدوں میں پہاڑی دی اوٹ وچ گیا ایک اللہ دا ولی بیٹھ کے تسبیح پہ پڑھ دے تے اکھیاں بند نے آپ قریب جا کے فرماتے ہیں بابا جی السلام علیکم بابے نے گاہ اٹھا کے بیٹھا تے کہنے لگا موسیٰ وعلیکم السلام حضور تشریف رکھو آپ بیٹھ گئے تھے آپ نے خیال آیا اس بابے نو میرا نام کینے دسے تے بابا عرض کرتا ہے نبی اللہ جڑا تہانوں میرے کول بھیج سکدا ہے رب مینوں بھی تہاڈا نام دس سکدا ہے اتنا کہہ کے بابا پھر تسبیح پہ پڑھ دے اللہ دے نبی موسیٰ فرماتے نے میں دائیں بائیں دیکھیا کہ ایتھے گاؤں کوئی نہیں پنڈ کوئی نہیں گرائی کوئی نہیں چک کوئی نہیں بستی کوئی نہیں آبادی کوئی نہیں شہر کوئی نہیں تے بابا سواری کتھوں لے آ کے دے گا تے بابا آنکھ کھول کے کہنے لگا نبی اللہ تہانوں تے بس سواری نہ غرض ہے نا کی ہویا جے پنڈ کوئی نہیں میں تے سواری کتھوں مرضی لے آ کے دیواں اتنا کہہ کے بابا پھر تسبیح پہ پڑھ دے تے اللہ دے نبی موسیٰ فرماتے نے مینوں خیال آیا کہ اے بابا میرے دل چ چھاتیاں پہ مار دے تائیوں نبی پاک نے فرمایا اتقوا فراست المؤمن فانه ينظر بنور اللہ نبی پاک نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نال ویکھ دیو اور رب دے نور نال ویکھدا اے بابا جد یاد الہی تو فارغ ہویا تے عرض کردا نبی اللہ سواری آ جائے فرمایا آ جائے بابے نے آسمان وال ویکھیا تے فضا چ بدل دا ٹکڑا اڑدا جا رہا ہے بابے نے بدل دے ٹکڑے نوں انگلی دا اشارہ کر کے آکھیا زمین تے آ جا اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے بابے دا اشارہ ہویا بدل دا ٹکڑا زمین تے آ کے گھوڑا بن گیا بابے نے عرض کی تھی نبی اللہ بیجو سواری آ گئی ہے اللہ دے نبی موسیٰ فرما دے بینا تے بول گیا فرمان لگے بابا میں نبی ہوں تو ولی ہے 10 کنیا کو راتا جاگ کے اللہ نو راضی کر لے آئی 10 کنیا کو تسبیحاں پڑھ کے اللہ نو راضی کر لے آئی بدلان دے ٹکڑے زمین تے بلا لینا بابے دیاں چیخاں نکل گئیاں قدم پھڑ گیا دے کردہ نبی اللہ نہ میریاں راتاں دے جگراتیاں دا کمال ہے نہ میرے تسبیحاں دا کمال ہے نہ میرے سجدیاں دا کمال ہے فرمایا 10 بابا شانا کتھوں لئیون عرض کردہ نبی اللہ جدو میں جوان ہویا میری بڑی تھی ماں بیمارے ہو گئی میں کچھ نہیں کیتا 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہے آوائی عرض کی تھی سونیا جڑے بیلے میری ماں ہوئے آخری ویلا آیا اما کہن لگی وے پتر آیا جا ذرا جا دیوار ماں دے سینے لگ جا میں رب نال 2 گلاں کرنیاں عرض کی تھی سونیا میں ماں دے سینے تے لیٹ گیا میری اماں نے عرض کی تھی یا اللہ اج میں ٹر چلی 20 سال میرا پتر میری خدمتاں کردا رہا ہے میں جو کہندی رہی مندا رہا ہے میں جو منگدی رہی دیندا رہا ہے اج میں ٹر چلی میرے بعد کسے ماواں والیاں دعاواں نہیں دینیاں میں جاندی واری کوئی دعا دے چلیاں جی میں 20 سال میرا پتر میریاں مندا رہا ہے میں ٹر جاواں تو اے دیاں مندا رہی عرض کی تھی سونیا میری ماں نے دعا کی تھی تے میری ماں دی روح پرواز کر گئی میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے آپ فرما دینے باپ مرے تے سر ننگا ہووے پیر مرن کنڈ خالی تے ماوا باج محمد بخشا کہ کون کرے رکھوالی اے ماوا باج محمد بخشا کہ کون کرے رکھوالی
اللہ دے نبی موسیٰ کلیم جڑے ویلے کوہ دور تے آئے عرض کی دی اللہ میں نبی ہوں تو بلی ہیں انہوں انہیں شانہ دیتیاں وانی بدلان دے ٹکڑے زمین تے بلا لیندہ ہے اللہ نے فرمایا موسیٰ اجے تے انہیں پتہ دا ٹکڑا زمین تے بلایا ہے او کدے بابا دعا کرے یا اللہ آسمان زمین تے اتار دے فرمایا مودی اے بھی دعا من لنی ہے کیونکہ میں بابے وال نہیں پیا ویکھدا میں تے ماں دی دعا وال پیا ویکھنا